بازار لگے زندگی شروع ہو چکی ہے کاروبار اور دور دراز تو لوگ بازار وچ خریداری کرنا آئے نے. ایک خاتون بازار دی پہلی دکان تے آ کے نا خاموش کھڑی ہو گئی. دکاندار پوچھدا ہے کہ بی بی تو کون ہے, کی چاہنی ہے؟ چادر دی بکل ماری ہے, اور جس چادر بکل مار کے آئی ہے نا اس تے بھی کئی جگہ تے پیوند لگے نے. ہاتھ وچ پتل دی ایک دیچکی پکڑی ہے اور خاتون رو کے کہندی ہے کہ خامد میرا فوت ہو گیا ہے, بیوہ ہاں, بیٹا ایک کے وہ بھی بیمار ہے. حکیم نو چیک کرایا ہے, انہیں جو دوائی لکھ کے دیتی ہے نا وہ نسخہ 6 درم دا بن رہا ہے. میرے گھر وچ 1 درم بھی نہیں. غربت دا اے حال ہے کہ کوئی برتن سلامت بھی نہیں کہ گھر دے برتن بیچ کے تے بیٹے دی دوائی لواں. ایک پتل دی یہ دیچکی کچھ بہتر حالت وچے, اگر یہ 6 درم دی خرید لے تو میرے بیٹے دی دوائی دا پیسہ میرے کو آ جائے گا. دکاندار کہنے لگا کہ بی بی زیادہ تو زیادہ میں 3 درم دے سکتا ہے, 6 درم دا یہ مال ہے نہیں, یہ دیچکی دی قیمت اتنی ہے نہیں, مینوں نقصان بہت ہو جائے گا. خاتون نے کہا کہ میں دکانہ اور بھی نے پتہ کر لواں, شاید کسے نو رحم آ جائے اور میرے نال تعاون کر دیاں میری دیچکی 6 درم دی خرید لوے. دکاندار کہندا ہے کہ عورت جدوں دکان تو نکلن لگی تو میں نے کہا کہ اچھا بی بی 4 درم میں دے سکدا. انہیں کہا 2 مینوں کون ادھارے دے گا, میں کس کو لو منگاں گی, مینوں ذرا بازار وچ پتہ کر لین دے, ہو سکتا ہے کسے نو میرے تے رحم آ جائے, ہو سکتا ہے کہ کوئی میرے تے ترس کھا کے میری یہ دیچکی 6 درم دی خرید لوے. دکاندار کہندا ہے میں اپنے نوکر نو دکان تے بٹھا کے نال چل پیا کہ بی بی اگر کسے نے 4 درم بھی ریٹ لگایا تو پھر تو مینوں دینی ہے, میں تیرے کولو خرید لواں گا. وہ جس دکان تے جاوے کوئی 2 درم کہے, کوئی 3 درم کہے, 4 درم میں نے لگایا سی, اس تو زیادہ ریٹ نہیں لگیا. ہر دکان تو باہر جدوں نکلدی ہے تے آنسواں دی رفتار تیز ہو جاندی ہے. میں بار بار کہندا سا بی بی یہ مینوں دے دے, اس تو زیادہ ریٹ نہیں لگے گا, تو وقت ضائع کر رہی ہیں. انہیں کہا ایک آخری دکان رہ گئی ہے, مینوں پتہ کر لین دے. پھر وہ آخری دکان تے گئی اور دکاندار نو وہی کہانی سنائی جو ہر دکاندار نو کہہ رہی سی کہ بیوہ بھی ہاں, بیٹا بھی بیمار ہے اور نسخہ 6 درم دا پیا بندا ہے. اگر یہ 6 درم دی میرے گھر دی دیچکی خرید لو تو میرے بیٹے دی دوائی دا پیسہ مل جائے گا, اور کوئی برتن سلامت بھی نہیں, اگر ہوندا تو میں وہ بھی بیچن واسطے لے آندی. دکاندار نے کہا بی بی ذرا مینوں دکھاؤ دیچکی. اس نے دیچکی اندروں دیکھی, باہروں دیکھی, کہندا بی بی بڑی اچھی دیچکی ہے تے سستی پہ بیچ دے ہو, 5 درم دی مینوں دیو گے, 25 درم دی مینوں دے دیو گے. عورت دی نا سسکیاں تیز ہو گئیاں, کہندی یہ کوئی 4 درم دین واسطے بھی صحیح طرح تیار نہیں, میں 6 دی پی ویچ دیاں, تو 5 پیا دیں, مذاق نہ کر, لینی آ تے 6 دی لے لے. انہیں کہا بی بی میں مذاق نہیں پیا کردا. انہیں تجوری کھولی, 6 درم دی بجائے 25 درم نکال کے کہندا اے لو پیسے تے جاؤ اپنے بیٹے دا علاج کراؤ. وہ دیچکی رکھ کے نہ تے دعاواں دیندی چلی گئی. پہلا دکاندار کہندا ہے کہ میں اس دکاندار نو کہا تیرا دماغ اپنی جگہ تے ہے, وہ خوشی نال 6 درم دی بیچ رہی سی, تو 6 درم دی خرید لیندا تے وہ تینوں بہت دعاواں دیندی. تو اس دیچکی دی قیمت 25 درم لگائی ہے, اگر اسی طرح کم کرے گا تو پورے خاندان دا بیڑا غرق کر دے گا. وہ دی اکھاں نم ہو گئیاں. کہندا میرے بھائی پورے دکان نے وہ دی دیچکی ویکھی ہے, میں وہ دی اکھاں وچ آنسو دیکھے نے, میں وہ دے لفظاں پیچھے چھپی وہ دی کہانی سنی ہے, میں وہ دے چہرے نو پڑھے ہے. وہ بار بار کہہ رہی سی میرے گھر کوئی اور برتن سلامت ہوندا تے میں وہ بھی ویچن واسطے لے آندی. وہ ہر دکاندار نو کہہ رہی سی کہ خامد میرا فوت ہو گیا ہے, بیٹا میرا بیمار ہے, دوائی جوگے پیسے نہیں. سوچ جدے کول دوائی جوگے پیسے نہیں, وہ دے کول بیمار بچے نو کھلان جو کے پیسے ہون گے. وہ کہندی سی 6 درم دی خرید لو,
पता ही मैं 25 दिरहम दी क्यों खरीदी है, मैं उदे कोलो 6 दिरहम दी देचकी नहीं खरीदी, मैं 25 दिरहम रब दी रहमतां खरीदियां ने। मैं अपने रब दी बारगाह विच दिरहम पेश कीते ने रब दी रिजा वास्ते, उदे कोल 25 दिरहम आ गए ने। तू वेखिया नहीं वो कितनी खुश वापस गई है, तू वेखिया नहीं वो कितनी मुतमईन वापस गई है। तुसी ओदी देचकी देखते रहे हो, मैं ओदा चेहरा देखदा रहा है, मैं ओदी अखां विच आंसू देखदा रहा है। मेरे भाईओ दुआ करो अल्लाह लफ्जां पिछे छुपी कहानी समझण दा फन दे देवे, अल्लाह अखां विच रुके आंसुआं नूं समझण दा फन दे देवे, अल्लाह चेहरा पढ़न दा फन अता कर देवे। हजरत अबू हुरैरा फरमांदे ने एक दिन भुख बड़ी डाढी लगी सी और नबी पाक फरमांदे ने किसे कोलों मंगियो नहीं, मंगना तो सिर्फ रब कोलों मंगना है। फरमांदे ने मैं मस्जिद विच नमाज पढ़ के बाहर खड़ा हो गया, जो भी गुजरदा सी ना मैं कुरान दी आयत दे बारे च पुछदा सा, ए आयत समझा दियो। मेरा ज़हन ऐसी कोई मेरे चेहरे वल देखेगा तो मेरी नकाहत नू समझ के मैनू खाना खिला देवेगा, लेकिन मैं जिस कोलों भी आयत पुछदा सा वो आयत दे बारे च दस के अगे चले जांदे सन। भुख वधदी जा रही है, थोड़ी देर गुजरी तो मेरे मुस्तफा करीम तशरीफ ले आए। हुजूर ने फरमाया अबू हुरैरा क्यों खड़ा है? आका एक आयत दे बारे च पुछना समझ नहीं आ रही। हुजूर दी बारगाह च मैं इतनी अर्ज करके ना नाल आयत भी पढ़ दी। हुजूर ने आयत दा जवाब नहीं दिता, हाथ पकड़ के फरमाया तैनू भुख लगी है, चल मैं तैनू खाना खिला। दुआ करो नजरां नाल चेहरे पढ़न दा फन आ जाए, दुआ करो कि लफ्जां विच छुपे दर्द समझ आ जान। लेकिन ये बात उस कौम नू मैं किस तरह समझावां जो ड्रामे दा सीन वेख के रो पैंदी है और सके भाई नू दुख विच वेख के कहंदी है ड्रामा पिया कर दे। ये बात मैं उस कौम नू किवें समझावां कि जो अपने महल्ले दे गरीब लोगां दा मजाक उड़ाए और ड्रामे वेख के रो पवे। मेरे भाइयों दुआ करो अल्लाह चेहरा पढ़न दा फन अता कर देवे। उसने कहा तुसी देचकी वल नजर रखी, मैं ओदे आंसुआ वल नजर रखी। तुसी 6 दिरहम दी देचकी ना खरीद सके, मैं 25 दिरहम दियां रब दियां रहमतां खरीद लईयां ने। और तैनू पता ही नहीं वो पुत्र दे मुंह च दवाई बाद पावेगी, मैनू दुआ पहले देवेगी। तुहानू पता ही नहीं मैं 25 दिरहम दे के कितने लखां दियां दुआवां समेट लईयां ने। खुदा के बंदे तो हैं हजारों, बनू में फिरते हैं मारे मारे। कलंदर लाहौरी इकबाल ने किया सी खुदा के बंदे तो हैं हजारों, बनू में फिरते हैं मारे मारे। मैं उसका बंदा बनूंगा जिसको खुदा के बंदों से प्यार